شاہ عبد الحق محدث دہلوی آپ دے حوالے نال میں ایک گل کردا جاواں ویلا گزردا گیا ٹائم گزردا گیا کون شاہ عبد الحق محدث دہلوی توجہ ہے تو کہو سبحان اللہ آپ فرماندے نے ویلا گزردا گیا ٹائم گزردا گیا میں مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے روزے دے سامنے بیٹھ کے درس حدیث دینا وا لوکاں نو دین دی دعوت دینا وا درس حدیث دینا وا مصطفیٰ دے فرمان اگے لوکاں نو دسنا وا میرے آقا دے غلامو آپ فرمان دے نے ویلا گزردا گیا ٹائم گزردا گیا ایک رات ستا وا خواب دے اندر مصطفیٰ دی زیارت نصیب ہو گئی خواب دے اندر مصطفیٰ زیارت نصیب ہوئی نبی پاک نے فرمایا اوے عبدالحق مدینہ چھوڑ کے ہندوستان چلا جا آپ فرماندے نے میں اٹھیا وا اکھاں دے وچ آنسو نے میں وضو کیتا وے مصطفیٰ دے دربار تے حاضری دتی وے ہاتھ بلنے لے رب دی بارگاہ وچ رو رو کے التجا کرنا نبی پاک دی بارگاہ وچ رو رو کے التجا کرنا وا سونیا خواب دی اندر تسا فرمایا ہے اوے مکہ مدینہ چھوڑ کے ہندوستان چلا جا سونیا میرا جینا مشکل ہو جائے گا سونیا جدائیاں نہ ڈالو میں مدینہ نہیں چھوڑ سکدا سونیا مدینہ نہیں چھوڑ سکدا دسو تو صحیح جرم کیڑا ہو گیا غلطی کیڑی ہو گئی شاہ عبد الحق محدث دہلوی فرماندے نے سارا دن روندا رہیا وا رو رو کہ جدو رات دا ٹائم ہویا وے بسترے تے گیا وا پھر مصطفیٰ خواب دے اندر ملے نے میاں صاحب فرماندے نے خواب دے وچ مینوں میرا اوے ماہی اوے ملیا تے میں گل وچ پا لیاں باواں اوے ڈر دی ماری اکھ وی نہ کھولا اوے کتے پھیرے وچھڑے نہ جاواں فرماندے نے میں اکھ بھی نہ کھولنا کتے پھر بھی چھڑنا جاواں دوسری رات مصطفیٰ خواب دے اندر آئے میرے آقا نے فرمایا عبدالحق تھوڑی جی کو دے بھئی عبدالحق مدینہ چھوڑ کے چلا جا مدینہ چھوڑ کے چلا جا آپ فرماندے نے میں سونے مصطفیٰ دے قدمہ چ گر گیا سونیا دسو تو صحیح غلطی کیڑی کر بیٹھا وا 12 سال ہو گئے سونیا دن ہوئے رات ہوئے جدوں دل کردہ ہے سونے گنبد خضرہ دی زیارت کر لینا وا جدوں دل کردہ ہے مسجد نبوی شریف دے اندر نماز پڑھ لینا وا سونیا جدائیاں نہ پاؤ سونیا مر جاواں گا مدینہ نہیں چھوڑاں گا میرے آقا نے فرمایا عبدالحق میں حکم دینا وا مدینہ چھوڑ کے ہندوستان چلا جا سونیا کیوں جاواں میرے آقا نے فرمایا ہندوستان دے اندر جا کے لوگاں نو دین دس دے جا کے لوگاں نو حدیث دا درس دے حضرت محدث حضرت جناب والا شاہ عبدالحق محدث دہلوی آپ عرض کرتے نے سونیا ایتھے جدوں دل کردہ ہے تھوڑے روزے دی زیارت کر لینا وا جدوں دل کردہ ہے مسجد نبوی دی زیارت کر لینا وا میرے آقا نے فرمایا عبدالحق پریشان نہ ہو ایتھے روزے دی زیارت کرنا ہے جدوں ہندوستان جائے گا روزانہ خواب دے اندر مصطفیٰ دی زیارت کریں گا اللہ اکبر ایتھے تا روزے دی زیارت کرنا ہے نا ایتھے روزے دی زیارت کرنا ہے جدو چلا جائیں گا نا ہندوستان اوتھے روزانہ روزے والے دی زیارت کریں گا روزے والے